میں پوری زندگی اپنی تنو شکل نہیں وکھاندی، لیکن مینو قبر دے حوالے نہ کر، مینو زندہ دفن دینا کرنا۔ اگر میرے پانی تو تنگ ہے میں کدے سوال پانی نہ نہیں کرانگی، مینو زندہ دفنا دینا نا۔ میں تیری بیٹیاں مینو زندہ دفنا دینا نا۔ اللہ اکبر یا حیو یا قیوم۔ بیٹیاں والے ہو کیسا منظر ہوئے گا آج بیٹی دنیا تو چلی جائے کہ باپ اپنی بیٹی دی قبر تے کھڑے ہون دی جرت نہیں کردا۔ ہائے میری بیٹی دنیا تو چلی گئی ہے، ہائے میری بیٹی میرے تو جدا ہو گئی، ہائے میں نو محبت نال دیکھن والی بیٹی، ہائے میری خدمت کرنے والی بیٹی، ہائے میں نو عزتاں دین والی بیٹی، میرے تے پہرے داری کرنے والی بیٹی، میں نو محبت نال تکن والی بیٹی، میں نو عزتاں دین والی بیٹی۔ لیکن وہ منظر بھی ذرا اپنے خیالات اندر لے کے آنا، کدو زندہ بیٹیاں نو قبر دے حوالے کر دیتا جاتا تے میرے آقا علیہ السلام دے کون آکے عرض پیا کرتا ہے، آقا میں قبر دے حوالے کیتا تے میری بیٹی دعائیاں پہنے دی ہے، ابا میں قبر دے حوالے نہ کر، میں پیسے دا سوال نہیں کرانگی، میں تیرے کلو جائیداد دا سوال نہیں کرانگی، میں تیرے کلو کپڑیاں دا سوال نہیں کرانگی، میں تیرے کلو روٹی دا سوال نہیں کرانگی، میں تیرے کلو جُتی دا سوال نہیں کرانگی، میں تینوں کدے تنگ نہیں کرانگی۔ ابا جی مینوں قبر دے حوالے نہ کر، چلو اگر مینوں قبر دے حوالے کرنا سی مینوں ذرا دس تے دینا، میں اپنی اماں نو آخری سلام کر دی، میں اماں نال چند گلاں کر دی، اماں نو اپنا دکھڑا سنا دی تے اماں دا دکھڑا سن دی، اماں دے آنسو بھی تک لیندی تے میں اپنے آنسو بھی بہا لیندی۔ ابا جی مینوں غلطی تے دسو نا، میرے کولوں غلطی کیڑی ہو گئی؟ اگر میرا دنیا تے آنا جرم ہے تے میرا جرم نہیں ہے، مینوں رب نے پیدا کیتا ہے، اس لیے کہ میرا اللہ پیدا کرنے والا، میرا اللہ رزق تقسیم کرنے والا، میرا اللہ عزت دینے والا، میرا اللہ ذلت دینے والا، میرا اللہ نفع دینے والا، میرا اللہ نقصان دینے والا، میرا اللہ میاں کسے نو چاہے میاں تہاڈے سامنے